MashaAllah, barakallah. İsmisiz İtirar, Şeyh-ül Hadis, Merkez İmam Bukhari, Fadilet-i Şeyh, Hazret Mevlana, Şefkatül Rahman, Ravdava Sarsalane. Hem inşallah aziz, Khatib-i Pakistan, Mahbub-i Avam, Hazret Mevlana Kali, Hüseyin Hak Badri Şahs ka bayan hoga. Unke baad, Khatib-i Hadir Aziz, Fadil-i Merkez Tohid, Hazret Mevlana Kali, Muhammed Akram Şehlal Sarsalane. İnşallah kabul bayan hoga. Ana bila taqi davat e khitab deta hu. Khatib e Pakistan Mahbub e Awam Khatib e Khatib Hazrat Maulana Qazi Uzair Rauf Sahib Madani Hafizahullah Taala. Alhamdulillah. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات تحلیلات صفتاں خوبیاں بڑھائیاں عظمتاں اللہ احکم الحاکمین واسطے خاص ہیں
درود و سلام امام کائنات سرور کائنات رحمت للعالمین جناب محمد کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس دوتے خاص ہے. حاضرین مجلس، سامعین کرام، پیارے دوستو، بھراو، بزرگو، نوجوان ساتھیو، اللہ تبارک و تعالی نے قرآن مقدس دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرن دا معیار اللہ تبارک و تعالی نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دا معیار اور آپ دے نال محبت کتنا کرنی ہے اللہ کریم نے قرآن مقدس دے اندر بیان فرمائے انداز. اللہ کریم نے قرآن مقدس دے اندر ارشاد فرمائے کہ لوگو محبت دا دعویٰ تے تمام ہی کریں کہ اساں اللہ دے حبیب دے نال محبت کردے ہیں، کہ محبت کرنی کیویں ہے. اللہ کریم نے محبت کرن دا طریقہ اور محبت دا انداز اللہ کریم نے قرآن مقدس دے اندر بیان فرمائے. اللہ کریم نے فرمایا کہ میرے محبوب دے نال، میرے پیغمبر دے نال محبت ایویں کرنی ہے، اپنے مال کولو زیادہ، اپنی اولاد کولو زیادہ، اپنی جان کولو زیادہ، اپنے والدین کولو زیادہ، سب تو زیادہ محبت دل دے اندر پاونی ہے تے آمنہ دے لال دی محبت اپنے دل دے اندر پاونی ہے. اگر آمنہ دے لال دی محبت دنیا دی تمام چیزیں کولو زیادہ سارے دل دے اندر آ گئی ہے تو یقیناً اے محبت اللہ دے ہاں قابل قبول ہے. اگر انسان دنیا دے اوتے اے دعویٰ کرے کہ میں امام کائنات دے نال محبت کرے نا تو منے اپنے ابے دی، کیا کروں، ابے جو مجبور کر لیتے نہیں. اللہ کریم نے فرمایا اگر میرے پیغمبر دے نال محبت کرنی ہے تو ساری کائنات دے رشتے پیچھو سب تو پہلے رشتہ اور محبت سامنے رکھنی ہے تو وہ امام کائنات دی محبت سامنے رکھنی ہے. اللہ کریم نے قرآن مقدس دے اندر اعلان فرمایا کہ لوگوں کیوں جی محبت کرنی ہے مصطفیٰ دے نال. سیدنا عمر رضی اللہ تعالی عنہ کو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سوال کیتے، عمر جی اللہ دے حبیب، عمر میرے نال تو کتنا محبت کرے رہے، گال سمجھ نہیں بھی آئی. اے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے عمر میرے نال کتنی محبت رکھ دیں. حضرت عمر نے جواب دیتے، امام کائنات ساری کائنات کولو ودھ کے اپنی جان کولو گھٹ میں تواڈے نال محبت رکھدا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، عمر جب تک اپنی جان کولو ودھ کے پیار آمنہ دے لال دے نال نہ کرے سو سمجھو کہ اوہلے تک ایمان مکمل، بولو ایمان مکمل نہیں. اللہ کریم نے قرآن مقدس دے اندر اعلان فرمایا، لا تجد قوما یؤمنون باللہ، توجہ میری طرف کرنی ہے میرے ویر. اللہ کریم نے فرمایا، لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان. الله كريم نے محبوب کائنات دے نال محبت کرن دا معیار، اللہ دے رسول دی محبت دا معیار اللہ کریم نے قرآن مجید دے اندر بیان فرمایا. اللہ کریم فرمایا، لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر، لوگوں اولے تک کوئی تواڈے وچوں پکا مومن نہیں بن سکدا، اولے تک کوئی پکا ایماندار نہیں بن سکدا. اللہ
کیرے ملے تاکا اللہ کریم نے فرمایا جب تاکا اپنی والدین کو زیادہ محبت آمنا دلال دنال نہ کرے اپنے بھراویں کو زیادہ محبت آمنا دلال دنال نہ کرے اپنے رشتے دارے دے کو زیادہ بد کے محبت آمنا دلال دنال نہ کرے اللہ کریم نے فرمایا اول تک بندہ کامل مومن نہیں بڑھ سکتا بندہ ایمان والا پورا نہیں تھی سکتا اللہ کریم نے فرمایا لوگو اپنے دل دے اندر میرے محمد دی محبت اپنے دل دے اندر پاؤ دنیا کائنات دیا ساری چیزاں چھوڑ کے دل دے اندر اگر قدر ہوئے تے محمد الرسول اللہ دی دل دے اندر اگر پیار ہوئے تے آمنا دلال دا جے جے دل دے اندر اللہ دے حبیب دی محبت آ گئی ہے جے جے دل دے اندر آمنا دلال دا پیار آ گئے لوگو اُدھی زندگی کامیاب ہے اُدھی آخرت کامیاب ہے اُدھی قبر کامیاب ہے اگر دل دے اندر آمنا دلال دی محبت نہیں ہے محبت کی میں کرنی ہے جی میں اللہ دے قرآن نے محبت کرن دا انداز سکھائے جی میں اللہ نے اپنے محبوب دے نال پیار کرن دا انداز سکھائے اللہ کریم نے فرمائے لوگو دل دے اندر ہی میں پیار پاونے جی میں میرے پیغمبر دے یار پیار پا کے آئے دل دے اندر آمنا دلال دا پیار ہی میں پاونے جی میں ابو بکر نے اپنے دل دے اندر محبت پا دیئے جی میں عمر نے اپنے دل دے اندر پیار پاتے جی میں عثمان نے اپنے دل دے اندر پیار پاتے جی میں سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ جی میں آمنا دلال دے سارے صحابہ نے اپنے دل دے اندر آمنا دلال دی محبت پا دیئے جانویں دیئے تے چلی ونیے لیکن دل دے وچ آمنا دلال دی محبت دمیار نہ مکے مالویں دے تے چلا ونیے لیکن دل دے وچ آمنا دلال دی محبت دمیار ختم نہ دیوے اولاد ویں دیئے رشتے دار ویں دے قبیلہ سارا ویں دے تے کوئی گال نہیں اللہ کریم نے فرمایا لوگو جڑ میرے محبوب دے یارے دیکھار محبت تو سامنا دلال دے نال چکی تھی ما اللہ دنیا بھی کامیاب کر دے سانتے آخرت بھی دنیا بھی کامیاب کر دے سان تے آخرت بھی کامیاب کر دے سان دنیا تے بھی عزت پہ سو کل محشر سے میدان تے اندر بھی عزت پہ سو نبی کریم صلی اللہ علیہ وسلم دیار ابو بکر حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نا لوگو آؤ نا ابو بکر دے محبت ریکھو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نا وقت مختصر ہے میں کٹ شاٹ کر کے اپنی بات کو اختتام تک گھن جلا نبی کریم صلی اللہ علیہ وسلم دیار ابو بکر لوگوں کہونے ابو بکر جنہیں متعلق آمنا دلال نے فرمائے لوگوں اگر میری امت دے وچوں بہترین جوان دیکھنا ہوئے تے ابو بکر صدیق دیکھو لوگوں اگر کامیاب جوان دیکھنا ہوئے آؤ ابو بکر صدیق کو دیکھو لوگوں کون ہے ابو بکر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال حضرت ابو بکر چل دے وے دینا غار دے اندر پڑاؤ کرنے دا وقت آ گئے غار دے اندر باون دا ٹائم آ گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمے دینا آمنا دلال تو سا ٹھہر ونجو میں ابو بکر پہلے غار دی صفائی کر کے آواں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نا حضرت ابو بکر غار دے اندر وے دینا صفائی کریں دینا سارے سوراخ غار دے بند کریں دینا نبی کریم صلی اللہ علیہ وسلم کو سد گن دینا آمنا دلال غار دے اندر تشریف گھنوے دینا غار دے سارے سوراخ بند دینا لیکن ایک سوراخ غار دا باقی ہے ابو بکر تیری محبت تو قربان ونیا ابو بکر تیرے پیار تو قربان ونیا ابو بکر تیری صداقت تو قربان ونیا ابو بکر تیری عظمت تو قربان ونیا سیدنا ابو بکر صدیق نے اپنی پیر دی کھری سوراخ دے اوتے رکھ دتی ہے آؤ اللہ دے حبیب لیٹ ونجو سیدنا ابو بکر صدیق دی جھولی ہے آمنا دلال ساری کائنات دے سردار دا سر مبارک ہے
نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ابوبکر دی جھولی دے اندر اپنا رحمت والا سر رکھی ہے۔ کچھ لمحہ گزرن دے بعد ایک موزی جانور نے آ کے ابوبکر صدیق دی کھری دے اوتے ڈنگ ماری ہے، ابوبکر صدیق دی ایڑی دے اوتے ڈنگ ماری ہے۔ لوگو ڈنگ نانگ دے کھاون دے نال ابوبکر کو تکلیف تے ڈاڈی پہنچی ہے، لیکن ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے حرکت نہیں کی تھی۔ متن آمنہ دلال دی آنکھ کھل پوے، اللہ دے حبیب متھن پہ آرام تھی ونجن، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے آرام دے اندر کدھی خلل نہ ونجے۔ ابوبکر صدیق نے اپنا لت نہیں ہلائی، اپنا پیر نہیں ہلایا، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے یار ابوبکر آؤ لوگو، ابوبکر صدیق دے اکھی دے وچوں آنسو پھڈا دینا، آنسو اٹھائے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے رخسار تے جنا۔ پیارے پیغمبر نے پوچھے اے ابوبکر کیڑی چیز نے تے گروا چھوڑیے؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائے دینا آمنہ دلال کوئی موزی جانور نے آ کے ڈنگ ماری ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یار ابوبکر میں کو جگایا کیوں نے، ابوبکر میں کو اٹھایا کیوں نے؟ قربان ونیا ابوبکر دی صداقت تو، قربان ونیا ابوبکر دی عظمت تو۔ سیدنا ابوبکر صدیق فرمائے دینا اللہ دے حبیب میرے دل گوارا نہیں کیتا، اے ابوبکر ڈنگ جھل کے درد برداشت کر گنا، تکلیف برداشت کر گنا۔ ابوبکر صدیق نے جواب دیتے آمنہ دلال میرے دل دے اندر خیال ہے، متنا آمنہ دلال دے آرام دے اندر خلل آونے۔ آؤ لوگو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی محبت میں کیوں نہ آکھاں، نبی دے سارے یار پیارے ہیں لوگو، میں کیوں نہ آکھاں ہن یار نبی نو سارے پیارے، صدیق دے پیار دے کیا کہنے ہن یار نبی دے سارے پیارے، صدیق دے پیار دے کیا کہنے جنو لڑکا بیدا پھڑ کے منگیا، اس عمر جرار دے کیا کہنے لوگو جدا ہاتھ محبوب دا ہاتھ بڑیا، عثمان دے پیار دے کیا کہنے کاری جنو آقا ویر کوے، اس حیدر قرار دے کیا کہنے میں کیوں نہ آکھاں، لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولا ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم۔ لوگو اے کون پیغمبر دے یار جنہیں دے دل دی تصدیق عرش والے رحمان نے کر چھوڑی ہے، اے کون آمنہ دلال دے یار جنہیں دے ایمان دے گوایا اللہ کریم نے آپ نے چھوڑی ہے نا۔ اللہ کریم نے فرمایا اولا اولا اکا کتب فی قلوبہم الایمان، کون نبی دے یار؟ اللہ کریم نے فرمایا لوگو محبت کرنی ہے تے ایویں کرو جیویں میرے پیغمبر دا عمر نے محبت کی دی ہے، محبت کرنی ہے تے ایویں کرو جیویں سیدنا عثمان نے محبت کی دی ہے، جیویں سیدنا ابوبکر صدیق نے محبت کی دی ہے، جیویں سیدنا علی المرتضیٰ نے محبت کی دی ہے۔ لوگو اول تک ایمان پورا نہیں تھی سکدا جس ویلے تک دل دے اندر آمنہ دلال دی محبت نہ آوے، تیری میری نماز اپنی مرضی دی، تیرا میرا کھاونا اپنی مرضی دا، تیرا میرا پیونا اپنی مرضی دا، تیرا میرا چلنا اپنی مرضی دا، تیرا میرا سمنا اپنی مرضی دا۔ لوگو اللہ دا شکر ادا کرو کہ اللہ نے آمنہ
دے لال جی مصطفیٰ عطا کیتے، اللہ نے سب پیر و مرشد بھی او جی عطا کیتے، جے جی ہر ہر ادا والا ہے، جے دا ہر ہر عمل والا ہے، جے دا ہر ہر قول والا ہے، جے دا ہر ہر فعل والا ہے، اللہ نے ایسا رسول عطا کیتے۔ اللہ کریم نے فرمایا لوگو ماں اللہ کریم نے تمہارے اوپر بڑا احسان کیتے، توجہ ہے آخری بات، بڑا احسان کیتے۔ اللہ کریم نے جسم دیتے لیکن اللہ نے نہیں فرمایا لوگوں میں تھوڑے بہت احسان کیتے، اکھ مل گئی ہے اللہ نے نہیں فرمایا، شکر کر اللہ دا کہ اللہ نے جسم صحیح سلامت عطا کیتے، لیکن اللہ کریم نے فرمایا لوگوں میں تھوڑے بہت احسان کیتے، اللہ کیوں جی احسان، اللہ کریم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، لوگوں میں آمنہ دلال عطا کر چھوڑیے، میں امام کائنات عطا کر چھوڑیے، میں ساری کائنات دا سردار عطا کر چھوڑیے، میں اللہ کریم نے تواڈے اُتے احسان کیتے، ہن عمل کرنے میرے محبوب دے طریقے دے مطابق۔ اللہ کریم نے فرمایا ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللہ، لوگو جتھوں میرا پیغمبر چلا چھوڑے چل پو، جتھوں میرا پیغمبر روک چھوڑے روک پو، جتھوں میرا پیغمبر تو چلن دا حکم دے وے، اپنی مرضی نہیں کرنی، جن جا کلمہ پڑھیڑیے نو دا آکھیا بھی منی دے، جن جا کلمہ پڑھیڑیے نو دے پچھو بھی ٹری دے، جن جا کلمہ پڑھیڑیے نو لوگو دا آکھیا بھی منی دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے یار دی مثال آخری سنا کے اپنی بات ختم کرا، آؤ لوگو توجہ کرو، مرکز توحید دے اندر آن والے ہو، اللہ کریم نے بڑا احسان کیتے، اللہ کریم نے فرمایا لوگو میں اپنا محبوب تو کو عطا کیتے، کوئی کام اپنی من مانی دا نہیں کرنا، اگر پیغمبر نال محبت رکھ دے ہو تے آکھیا بھی رسول دا مننا، اگر پیغمبر نال محبت رکھ دے ہو خالی زبان نال دعویٰ نہیں کرنا، میرے پیغمبر دی زندگی دے مطابق، آپ دے طریقے دے مطابق اپنی زندگی بسر کر کے دکھاؤ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد پر فرمے دینا، آخری بات میرا ویر، اللہ دے حبیب خطبہ پر ارشاد فرمے دینا، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ہے کہ یار مسجد کو باہر وضو کر کے مسجد دے اندر بھی آن دے، ایک بندہ مسجد چو اٹھی کے باہر بھی آوے دے، سمجھ نہیں پئی، ایک بندہ وضو کر کے مسجد دے اندر بھی آن دے، قربان ونیا پیغمبر دے یار دی عظمت تو، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ، اللہ دے رسول دا صحابی وضو کر کے مسجد دے اندر بھی آن دے، ایک مسجد دے اندر کو لو اٹھی کے باہر دی طرف بھی آوے دے، پیارے پیغمبر نے فرمائے اجلس اجلس اجلس، بہنو میرے یارو، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا او یار جیرا مسجد باہر مسجد دے اندر بھی آن دے، اندا ایک قدم مسجد دے باہر ہے، ایک قدم مسجد دے اندر ہے، ایک قدم مسجد دے باہر ہے، ایک قدم مسجد دے اندر ہے، کنے وچ آواز پہنچی ہے اے جلس بہنو، صحابی نے اے نہیں سوچیا کہ اللہ دے حبیب کے کیوں پہ فرمے دینا، پیارے پیغمبر نے کے کیوں حکم دیتے، نہ میرا نہ دوستا ایمان دا تقاضا ہے کہ جتھاں اللہ دے رسول دا حکم آوے اگو تے قدم چاونا بھی، قدم اگو تے نہیں چامنا، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا یار مسجد چاہے قدم اندر ہے دوچھا قدم مسجد چاہے باہر ہے، میری طرف دیکھ میرا ویر بات سمجھا اسی، پیارے پیغمبر نے فرمائے اجلس بہنو، اندر والا بہ گئے تے اے صحابی بھی اٹھائی بہ گئے، باہر والا قدم اندر نہیں رکھیا، اندر والا قدم باہر نہیں رکھیا، کیوں؟ مطلب زبان محمد دی نا فرمانی تھی ونجے، مطلب پیغمبر دی زبان دے خلاف چل پوا، نا نا اندر والا قدم باہر رکھیا
رکھن گوارا نہیں کیتا، باہر والا قدم اندر رکھن گوارا نہیں کیتا، اتھائیں اپنے آپ کو بلہاری تیسی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم گرمی دی شدت دے لوگو، پیارے پیغمبر اللہ دے رسول نے خطبے تو بعد پوچھے، میں تے کوتے نہامی، میں تے فلاں بندے کو ہامی، آمنہ دلال میں نہیں سوچیا کہ آمنہ دلال دا پیغام کے دے واسطے ہے، میرا ویر اساں سے بڑے ناز کرنے ہیں، یارا نمازاں پڑھن والے بہت زیادہ ہے نا، اے نمازاں پڑھنا تے مولیے دا کام ہے نا، میرا ویر نا ناز نہ کیتا کر، اپنے حال دے اوتے رونا کر کے میرا مالک تے کو اپنے گھر آمن نہیں رہنا، ایندے اندر تیرا کوئی کمال نہیں ہوتے کو آپ ہی نہیں آمن دینا، بندہ جو ناز کرے بیٹھا کہ میں سے نہیں ویندا، تیری کیا ضرورت ہے، جن نال محبت کریں دے ان کو اپنے گھر بھی سر گن دے، ساسو جن نال محبت ہوندی ہے اساں اس کو اپنے گھر بھی لا کے کھانا کھوینے ہیں، تے اللہ کو جن نال محبت ہے اللہ کو اپنے گھر ہی سر گن دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، یارا میں تے تے کوئی نہ ہامی، آمنا دلال میں نہیں سوچیا کہ امام کائنات دزا اب آمنا دلال دا فرمان کے دے واسطے ہے، میرے ایمان نے گواہی دیتی ہے اندر والا قدم باہر نہیں رکھنا تے باہر والا قدم اندر نہیں رکھنا، متن زبان محمد دی نا فرمانی، تے اللہ کریم نے فرمایا لوگوں میرا دعویٰ سچا دی گیا، اللہ کریم نے فرمایا لا تجد قوماً یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولا ولو کانوا آباءہم، لوگوں یوں جی محبت کرنی ہے، اولاد دی محبت بعد چ، والدین دی محبت بعد چ، رشتہ داریں دی محبت بعد چ، سب تو پہلے دل دے اندر آمنا دلال دی محبت آوے، کینی محبت آوے، آمنا دلال دا پیار آوے، جرن آمنا دلال دا پیار سارے دل دے اندر آ گیا، قسم اللہ دی لوگو ہر کیتا ہویا سجدہ اللہ دے ہاں قابل قبول، ورنہ اقبال نے آکھے بات سجدوں کی نہیں خلوص کی ہوتی ہے، اقبال بات سجدوں کی نہیں خلوص کی ہوتی ہے، اقبال اکثر لوگ خالی لوٹاتے ہیں ہر نماز کے بعد، اکثر لوگ خالی لوٹاتے ہیں ہر نماز کے بعد، دل وچ محبت رسول ہوئے نماز قبول، دل وچ محبت رسول ہوئے صدقہ قبول، دل وچ محبت رسول ہوئے دین دے اوپر چلن والا کرن والا ہر عمل اللہ دے ہاں قابل قبول، اگر محبت نہیں تے کیتا ہویا سارا عمل بیکار ہے، سارا عمل اوہ قبول ہے جن تے مہر رسول اللہ دی ہے صلی اللہ علیہ وسلم، تے دل وچ محبت مصطفیٰ ہے، اللہ کریم کول دعا ہے اللہ کریم سنے سنائے دے تے صحیح معنی عمل دی توفیق بخشے، واخر دعوا یا الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ بارک اللہ، یہ ہیں برادر محترم جناب خالی گرے دل سے مدد، اب میں میرا کافی دم کے سلام دیتا ہوں، اردو کا سفر کر کے آئے ہمارے برادر محترم جناب حافظ عبداللہ۔